داری دو نبیاں چوں نبیاں دی جتنی رسولان دی جتنی صافے دو نبی رسول بھی ہیں امام بھی ہیں ایک نبیاں دی صاف چوں جن رسول بھی ہے تو امام بھی ہے میں گزارش کی تھی جناب ابراہیم نبی بھی ہیں رسول بھی ہیں امام بھی ہیں اور پھر آخر زمان نبی خاتم النبیین نبی سرکار ختمی مرتبت جناب حضرت عبداللہ علیہ السلام دے پاک بابا جناب حضرت عبداللہ دے بیٹے جناب دے بیٹے نور نظر کلمہ علی نبی نبی بھی ہے رسول بھی ہے امام بھی ہے یعنی جس نبی دا سا کلمہ پڑھ دیا اترائے جلیل القدر عہدے اللہ جناب ابراہیم نو بھی دیتے ہیں اور پھر جتنے نبی درمیان چاہے ان کے سن اللہ امام نہیں بنایا پھر آخر تے مصطفیٰ نے امام بنایا تے پھر امام عام امام نہیں امام الانبیاء جناب ابراہیم نو اللہ نے نبیہ دا امام نہیں بنایا مصطفیٰ اللہ نبیہ دا امام کیڑے ویلے بنائے جڑے ویلے چوتھے آسمان دے گئے میراج آستے چوتھے آسمان دے پہنچے تو زہر دی نماز دا وقت ہو جائے شیعہ علماء بھی لکھ دے پین سنی علماء بھی لکھ دے پین چوتھے آسمان دے پہنچے زہر دی نماز دا وقت ہو جا نبی سوچن لگ پہ آدم صفی اللہ نوح نجی اللہ ابراہیم خلیل اللہ موسیٰ کلیم اللہ عیسیٰ روح اللہ ہر نبی دی ذہن چاہی آج مسلح امامت کھلو کے آج نبیاں تے رسولان امامت دی جماعت کون کرے سی مسلح تے کھلو کے آج نبیاں کون جماعت کریں دے اے نبی سوچیں دے کھڑیں جے جناب جبرائیل مصطفیٰ دا نبیاں چون ہاتھ بلند کیتا میں بندے سائنگی ویکھی کھڑا بجنہ بنیا حالت تک تبرو کن بھی سیر نہیں حلا ہے اللہ انہاں سیر دے وے سلامتی ہوئے کہ لنگر کرنو ہوئے تے بانیان لنگر وسیع پکائے ہوئے لنگر وان کے کرو تاکہ آن آلے جڑے نو تو آڈا منہ نہ ویکھن تے تو سا اس دا منہ نہ ویکھو بھوک دی وجہ تو نے بول دے تے کھانا کھاؤ مالک تو ان سیر دے وے سلامتی ہوئے کوشش کرے آئے تھوڑی زبان ہلا مندی زبان نلے سیر ہلا چھڑے آئے سیر نلے سیدادہ ہاتھ ہلا چھڑے آئے ممبر دی عظمتی کا سمیں نبی ابراہیم نو اللہ نبی بھی بنایا رسول بھی بنایا امام بھی بنایا مصطفیٰ بھی اللہ دے نبی رسول تے امام بنایا مصطفیٰ عالمین دا امام بھی نبیاں دا امام عالمین رحمت بن کے آئے تے امام بھی ہے اور نبیاں دا امام جبریل نبی دا ہاتھ بلند کیتا نبیاں پاک ہو گئے جس تا جبریل ہاتھ پہ بلند کر دے آج کی صدی طاقت جرت نہیں اس نبی دے سامنے کھلو کے آج نبیان جماعت کرا دے ایک بندہ بھی سبحان اللہ چکر سی میرا مقصد حل ہو ویسی 14 دی کچھری ہے ممبر آل محمد عزتی کا سمیں بے شک جڑا تیرا مذہب پیڑا روی مگر سیدی گال منصب مزاج بن کے پرہندہ بندہ تے سالس تے جج بن کے میری گال سنے تے نتیجہ خود بے شک اپنی حویلی چوان کے کڈے اور نبیان دی صافے جس نبی دا ہاتھ جبریل بلند کرے او دے سامنے نبیان دی جرت نہیں کھلو کے نماز پڑھاوے تے غدیر جس علی دا محمد ہاتھ بلند کرے مالک عزت آکے یہ میں بسم اللہ یعنی اگر نبیان دی صافے جبریل جس نبی دا ہاتھ بلند کرے اس دے سامنے تے کسا نبی دی جرت طاقت نہیں اگے کھلوے تے نبیان جماعت کراوے تے غدیر جس علی دا مصطفیٰ ہاتھ بلند کرے کسا عام بلدے دی کے طاقت چھو علی دے سامنے کھلو کے علی جیسے شہنشاہ تے ولی حق نو جماعت کراوے کون ہے سوائے مصطفیٰ دے علی دے اگے کھلونا لائے کیونکہ نبی نے پابندی لائیے اجی میں بندے بھیڑے کچھ بندے ہوندے نا معاشرے چھے نبی دے دورے بھی کچھ بندے بھیڑے آن جنہ بندیاں مصطفیٰ دی ازدواج دے بارے جڑ ویلے نبی تے زہران کتاب موجود ہے تے ساڑی مجبوری یہ بیان کرنا پوند ہے ناراض نہ ہوئے ہے بن نبیین جڑ ویلے زہران نبی بیمار ہوئے نا کہ اس ویلے کئی بھیڑیاں بندیاں مشورہ کیتا ہی بن نبی دے دنیا دے ٹور ونجا دے بات چونکہ نبیان دیاں 9 11 یا 13 بیویاں نے ایک ختیجہ چکڑو تے باقی ساریاں موجودان بھائی ایس بی بی نال نبی دی اس بیوی نال میں نکاح کرساں ایس نال میں نکاح کرساں جڑ ویلے نہ بغیرتی کیتی تے بدماشی آلے پاسے تلے اس ویلے اللہ آیت نازل کر کے آکھیا نبی دیاں بیویاں تواڈیاں مامان
یعنی اللہ پابندی لا چھڑیے ماں نال نکاح جائز نہیں. اچھا نبی دیاں بیویاں اللہ ماسیاں کیوں نہیں آکھے توڑیاں ماسیاں؟ اللہ اے کیوں نہیں آکھے توڑیاں بھوپیاں؟ اللہ اے کیوں آکھے توڑیاں مامن؟ اللہ اس واسطے ماسیاں نہیں آکھے ماسی نال نکاح حرام ہے، ماسی دی دھی نال جائز ہے. اللہ امت دیاں پھوپیاں اس واسطے نہیں آکھیا پھوپی نال نکاح حرام ہے، اُتی دھی نال جائز ہے. ماما اس واسطے اللہ آکھے ماں نال بھی نکاح ہے، اُتی دھی نال بھی نکاح حرام ہے. یہ سلسلہ آگے چلدا گیا، نکاح حرام ہو ویندا ویسی. اللہ آیت نازل کر کے دسیے بھائی امت دیاں ماما تے دے چواؤن والی نسل جیڑی ہے وہ تیرے واسطے قابل احترام ہے. ود کیسے بغیرت بندے نبی نہ مندے بھی ہیں تے نبی دی دھی دا نکاح بھی جائز قرار دے. نہیں توجہ فرمائی میں کیا آکھے یعنی بغیرتی دی حد دے نا. نبی جس ویلے ماما آکھے تے ماں چو جمن والی نال نکاح جائز ہے. آج بندے بہن نال کر سکتے. اے ایک مولوی بدماشی کیتی ہے نیٹ تے موجود ہے، وہ دی شکل ہی پلیت ہے، شکل ہی نجس ہے. وہ تو سب ایکھو ایتھو تک اس دی داڑھی ہے تے پلیت انسان پیاد ہے. بھئی یہ جڑا بہن نال نکاح یہ جائز ہے. ہن اس دی دلیل کے دیتی سی کیوں دیکھو نا معاشرے کیسا حد تک غلیظ ہو چکا ہے. ہاں جی اساں تے اعلیٰ قدم اس پاس سے ودھیندے ہی نہ پے معاشرے مکمل اساں ویکھیے بندے تے اسا حد تک بدماشی تے ٹر گئے نا. بہن نال نکاح جائز کرن. مسلماناں دا ملک ہے، ملک مسلماناں دا جڑا مسلماناں کافر دی رٹ لیندے نا اس تے نہ کیس کیتا نہ جلوس کڈیا نہ حق دی صدا بلند کیتی نہ اس نو دائرہ اسلام چو کڈیا نے. اس آکھیا بہن نال نکاح اس واسطے جائز ہے بابا روجے سونا ہے اس نو تے مرد دے مزاج دی نہیں پتا. ہن دلیل دے رہے ہیں بہن تین کھانا دے سکدی، بہن تیری چارپائی تے تیرا بستر لا سکدی، تو باہر ہوا میں تے بہن تین پانی پلا سکدی، بہن تیرے نال معاشرے دیاں ساریاں گلاں کر سکدی. یہ سارا کچھ جو بہن کر لینی ہے تے اس دا مقصد ہے دوجیاں نالو بہن تیرے مزاج نو بہتر جان دی. اس واسطے جائز ہے. یعنی یزید دی نسل کیسا حد تک ہاں جی بے لگام ہو گئی ہے. نہ لگام پاؤن والا کوئی نہیں. کدی آدن با یزید سن خواب وچ ملے. ہاں جی نیٹ موجود ہے. ایک مولوی آکھے با میں خواب بول ٹی وی تے باقاعدہ ہاں جی نشریات ساڈے ملک چوئی اس نے پوچھیا نے با یزید دے بارے تو سکے جی یزید صاحب میں خواب یزید صاحب میں خواب ملے نا تے میں انہوں نے کول پوچھیا با تو سا حسین نو مارے؟ انہوں نے کہا نہیں میں تو نہیں ماریا. تے وقت میں اس نے پوچھیا بجے تو سا نہیں ماریا تو پھر اللہ تواڈے معاملات نو کس طرح ڈیل کیتا ہے؟ اللہ تو معاف کیتا ہے؟ اس نے جی اللہ میں نے معاف کر چھڑیا. بندہ اس کنجر نو پوچھے بجے ویلے اے حسین دا قاتل نے نہیں تے اللہ معافی کیڑی شاید دیتی. تو ستا دیسی گھوٹار بھرے ہے دیسی گھوار گھوٹ بھرے ہے جے میں گزارش کی تھی ایک بندہ جرم ہی نہیں کردا. میں ایتھے آیا ہی نہیں تو میں گھنٹہ مجلس کی میں پڑھ ساں. ایک بندہ آتا جی اسا مجلس تے گئے مظہر شرازی گھنٹہ پڑھے ہے تو بندہ دوجا آکے بچے سے لو آئے ہی نہیں اس گھنٹہ پڑھنا کے دو آئی. یہ نہیں ویکھو نا بھائی ایک بندہ جرم کردہ ہی نہیں دیکھیں سل جرم ہی نہیں کردہ معافی کیڑی شاہدی. انہاں دی تو سب پلیتی ویکھو بھائی وعدہ کھڑے بھائی یزید حسین دا قاتل نہیں دفاع کیتا یزید دا اور حسین اس پاور نو آدین بجیڑا دفاع کرن آلو ہوئے او دیکھو حسین حق بیان کریں دے. پہلا جملہ وہ آخرے حسین دا قاتل نہیں تے حسین دی پاور تے طاقت تے موجزہ ویکھو. دوجیاں جملیاں چو آخرے اللہ کو معافی منگی تے اللہ میں نے معاف کر چھوڑے تاکہ اہل علم بندن اہل معرفت بندن اس گل دا پتہ لگ جائے بے اس پہلی بکواس کیتی ہے اس جھوٹ بولے. اللہ پابندی لائی پابندی تو گھابر گئے ہو. اللہ پابندی لائی ہے بے توڑیاں مامان یہ جی میں اللہ مصطفیٰ دیاں بیویاں دا تحفظ کرن آستے آیت ناظر کر کے آکھے نے توڑیاں مامان
تے ماما نال شادیاں نہیں ہونیاں ایندی ہی وما ینطق عن الہوا دے مصداق رسول نے اپنی مسجد اپنے منبر تے بہ کے اپنے صحابہ خطاب کر کے فرمایا یا علی انت مثل الکعبہ، یا علی تو مثل کعبہ ہے، اگر کعبے والے پاسے کنڈ ہوئے عبادت ہی نہیں ہوندی، علی والے پاسے کنڈ کر کے نماز کنے پڑھا؟ اے داری گل کے دو یہی کڑے پاسے ٹر گئی، موت اور زندگی دا تحفظ، موت اور زندگی دا سلسلہ مالک نے جناب ابراہیم دے ذریعے یعنی نبی سڈے لبیک آکھنا زندگی دی علامت، رسول سڈے لبیک آکھنا زندگی دی علامت، امام سڈے لبیک آکھنا زندگی دی علامت، یعنی نبی رسول امام دی آواز تے لبیک آکھنا زندہ ہون دی دلیل ہے۔ تے تو سا تاریخ پڑھ کے ویکھو نبی سڈے تے جیڑا نہ آوے زندہ یا مردہ ہے، تو سا خود نتیجہ آپ کٹ لیا ہے، مرنا ہے، ہر ایک نے مرنا، موت آمنی۔ میں بندے دو ترے ویکھیو ان میں جنہ سیر بھی نہیں ہلا ہے، اے ہندہ ہے نا اینج ہندہ یا اینج ہندہ ہے، ہاں جی بے سیر تک نہیں ہلا ہے، مالک انہاں سے دے وے پتہ نہیں کلنا دی قوت سماعت بھی مسئلہ ہوندہ ہے، مالک انہاں دی قوت سماعت ان بحال کرے، ہاں جی تے کئیاں بندے نے بھی ہوندی بھائی دے نال نہیں بولنا اگلے نال بولساں، او ذاکر نال نہیں بولنا اس تو اگلے نال بولساں، کئی بندے داد سام کے رکھ دیں۔ سائیں اور میرے گواہ ہیں اس گال دے انہاں دے کول پوچھ لیا ہے قرآن لیاؤ تو میں نیا دینا، 14 دی کچھری تو وڈا نیا کوئی نہیں، میرے کول نیا لے لیو، اس نو بینک جمع کرے سو تے جتنی کرے سو اتنی ہی لبڑی نے۔ اللہ یا رسول اللہ اللہم صلی علی محمد وآل محمد واجل فرق۔ میں روایتاً پڑھے قبلہ کہ سرکار ختمی مرتبہ ارشاد فرمائندن باگر چاند ہے نا بجنت چ میرا محل وسیع ہوئے۔ یہ بھی صحابت جمع غفیر اچ بے کہ مصطفیٰ نے صحابہ نے خطاب کر دیا فرمایا جیڑا بندہ چاند ہے بجنت چ میرا حد نگاہ تک محل ہونا چاہیے، اینج اشارہ کر کے علی امیر المومنین علی پاسے مصطفیٰ نوری حد اشارہ کر کے فرمائندن جیڑا بندہ میرے بھرا علی دا جتنا اچھا ناچے سی، علی دی اچھی آواز جتھو تک تیری پہنچی اللہ جنت چ اتنا تیرا محال قائم کر دے سی۔ دوے ہاتھ بلند کرو حیدری، ہن جے سنو جتنا چاہیے اس نو لب گئے، بچہ نئے بجنت چ میرا وسیع محل ہوئے تے علی دی صدا بلند کر، تے جتھو تک تیری علی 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 دی صدا بلند ہوندی گئی ایڈا ہی تیرا وسیع تے اچھا محل جنت رسول میں فرمائندن۔ میں نہیں آکھی ایک دور آئی جس ویلے امیر المومنین تلوار دے نال اللہ دے منکر مارے، رسول دے منکر مارے، یعنی مشرکن ماریا کافران دے گاٹے لائے تے علی تلوار دے ذریعے کپدائے گردنا امیر المومنین تلوار دے ذریعے گئے، تلوار علی دی نیامج برابر ران دی ہے، لیکن جیڑ ویلے نیامی چکر دے آن تے پھر 70 گز تک علی امیر المومنین دی تلوار اینج وار کر دی۔ اے تو سائنج گجرالے پاسے ویکھو نا تے پٹھے کپنا لے کو نا ٹوکا بنائے، چلو ٹوکا نہیں داتر سمجھو، ایڈا وڈا اینج اگو کر کے وہ کٹی وین، یعنی ایک بندہ دل چاہے پورا قلعہ وٹ چھڑے، یہ اگر ایدے سامنے جیڑا ہوئے وہ کٹی وین دے، انجے سمجھو بس 70 گز تک علی تلوار چلاوے آتے گاٹے کپین دے لیکن ہر دا گاٹا علی دی تلوار نہ ہی کپ دی، یہ داتر دے سامنے تے جس چڑھنا ہے اس وڈنا ہے نا، لیکن علی امیر المومنین دے سامنے آئیں 70 بندہ کھلوتا ہے تے تلوار علی دی چلی ہے، انہاں چو کچھ بچ گئے تو کچھ دے گاٹے کپی گئے، یہ جڑے بچ گئے یہ تلوار جان دیئے جڑا چلاون آلا ہے اس دی آن علی نسل اس دی ولا موجود ہے۔
یعنی 7 نسلاں تک علی دی تلوار ویدھی آئی تے 7 نسلاں تک علی دی تلوار جھاتی مار کے ویدھی آئی بھئی ادھیاں 7 نسلاں کوئی علی ولی اللہ پڑھن والا ہے تے علی دی تلوار اس نے نہیں کپ دی میرے استادان خدا انہوں نے درجات بلند کرے شبیع الحسنین محمدی شبیع الحسنین محمدی روحت حلال کمیٹی دے ممبر بھی آن وہ قبلہ سان پڑھیں دے آئیں تے سرے راہ انوائے وقت چے کالم ہوں دے سرے راہ او دے مشکل ترین الفاظ دے او سان موانی دس دے ایک طالب علم دی ڈیوٹی لانی پڑھ اس پڑھنا شروع کرنا جیڑا مشکل لفظ آنا انہاں دس پوچھنا بھئی اس لفظ دا کے من ہے او دوجہ نال ایک صلوات پڑھو خندہ پیشانی ڈال صلی اللہ محمد وآل محمد وعجل فرق آؤ سائیں بسم اللہ کیا حال ٹھیک ہے توجہ کر دے پہے گی ذاکر امیر عباس خان بلوچ تشریف لایا میں تواڈی چوک چھڑنی تو نہ پڑھوں ہاں نہیں میں تو تسلی پہ دینا میں ہی تو ہٹنا تو نہ پڑھوں انہوں نے فرمایا میں محمدی کیوں ہاں میں جی فرماؤ ایک تے نسبت مصطفیٰ دی امت ہون دی وجہ تو بندے محمدی سے دین انہوں نے کہا نہیں وہ نسبت نہیں میری نسبت حضرت ابو بکر دے بیٹے جناب محمد میں حضرت محمد دی نسل چوں اور میرے علی دی تلوار 7 نسلیں تک ویدھی ہے بھئی ادھج کوئی علی دی ولا رکھن والا ہے یا نہیں انہاں فرمایا میری جادی چو کوئی ایسا ہائی بھی صحیح تے علی دی تلوار میری وجہ تو حیا کیتا ہے تلوار علی دی چلی نہیں چکے ہو جان دی جائی بدت شبیع الحسنین محمدی موجود ہے تے جس دی تلوار چے پاور ہے بگاٹے کپ دیئے تے جدیاں 7 نسلیں سرکار دی ولایت آلہ ہوئے اس دی گردن چھڑ دین دیئے اس ولایت آلے دی وجہ تو اس ویلے دے سرکار امیر المومنین دا ید اللہ علیہ ہاتھ ذوالفقار نو چلین دائی او گاٹے کپ دیئے ہون نہ علی دا ہاتھ ہے زہرن نہ علی دی ذوالفقار ہے زہرن ہون اگر منافق دا کاٹا کپڑوں ہوئے تے کیویں کپڑے ہیں اگر ایس دور ہے زمانہ منافق دا کاٹا کپڑا ہوئے تلوار چاوان دی ضرورت نہیں ایٹم بام نہ مار بندوق نال نہ مار اٹھ دیا بانے علی حق دا نعرہ بلند کر منافق اپنی موت خود مار جائے گا اے داری مرنا ہے ایک نہ ایک دن مرنا ہے موت تو قتل کے سب بندن کوئی چھٹکارا ہے ہی نہیں میں گزارش کی دیئے جدہ وہ ہستیاں ظاہراً دنیا تے نہ رہیاں جنہ دی وجہ تو اللہ جہان کائنات دارین خلق کی تھی ساڑھی تو اڈی تے حیثیت کوئی لیکن جیڑا مرد ہے اس دے پچھلے وارث ہاں جی 2 عقیدے رکھ دے آخری جملہ 2 عقیدے جیڑا مرد ہے اس دے وارث یعنی جس دا مر گیا انہیں دفن کیتا ہے یہ دفن ہوون والے بندے دے جڑے پیچھے وارث ہیں انہاں چو 2 عقیدے دے مالک چلو میں لفظ تبدیل کردہ نبی دی امت 73 فرقیں تقسیم ہے تے 2 عقیدے موجود ہیں ایک عقیدہ ہے جڑا مر گیا ہے دفن کیتا ہے وہ مٹی نال مٹی ہو گئی ہے پچھو نماز بھیجو نہیں پہنچتی روزہ بھیجو نہیں پہنچتا حج بھیجو نہیں پہنچ جو مٹی نال مٹی ہو گئے اس نے چیزاں دی ضرورت نہیں انہاں دے تک پہنچ دی نہیں جڑے ویلے وصول کرن والا وصول کر ہی نہیں سکدا تے پچھو بھیجن دی ضرورت پہلا عقیدہ جو بھیج سو پچھو نہیں ہے پڑھدا تے دوسرا عقیدہ نبی دی امت دے 73 فرقہ جو دوسرا عقیدہ ہے بجیڑا دنیا چھوڑ گئی ہے وہ مویا نہیں انتقال کیتا ہے منتقل ہوئے یعنی اس جہان تو اس جہان والے پاس سے اس دا کوچ انتقال منتقل ہونا یعنی وہ ظاہراً ساڑیاں کھان تو دور ہوئے او دیاں ضرورتاں ہیں نا اسا نماز پڑھساں تو اس نو مل سی اسا روزہ رکھساں تو اس تک پہنچ دے او دی حج واجب آئی تے کوئی کرے
پیسے دے کے کراؤ، اس دی نیابت کوئی کرے، اللہ اس دا اجر و ثواب اس مرن تک پہنچا دیں دے۔ لا الہ الا اللہ محمد رسول اللہ علی ولی اللہ وسیع رسول اللہ و خلیفتہ بلا فاصل۔ مرن آلا نماز چھوڑ کے گئے پچھو پہنچاؤ، پہنچ ویسی روزہ چھڑ کے گئے پچھو بھیجو، پہنچ ویسی ہاتھ چھڑ کے گئے پچھو بھیجو، تے پہنچ ویسی میں کلمہ بھر کے تنیا پہ دینا۔ اگر اس جہان تے وہ نمازی روزے دار جڑے نمازہ تے روزے چھڑ کے گئے پچھو بھیجن آلے بھیج رہے ہیں تے اللہ قبول کر دے تو دے نام مال درج کر دے، اے بھیجن آلے عمل بھیجن تے اللہ قبول کر لیں دے۔ اگر مرن آلا دنیا تے علی دا منکر ہائی سارا جہان زور لاوے، اللہ او دے تو بھی لعنت کر دے، اللہ بھیجن آلے تے بھی لعنت کر دے۔ ایتھا علی دی ولایت دا قائل ہو کہ تے جہان چھوڑنا، ایتھے علی نہ حق من کے تے جہان چھوڑنا۔ اگر ایتھے علی دا منکر بن کے ویسے تے لعنت بھی تیرا پیچھا نہ چھڑے سی، تے فرشتے بھی لتر نال تین میدان محشر تک پہنچے سن۔ جی انشاءاللہ نبی دی حدیث ہے، میرے آقا فرمایا 73 فرقن 73 چو ایک جنت ہے 72 جہنم ہے۔ اے جڑیاں 72 نمازاں او نمازیاں سمیت جہنم ہے۔ اے جڑے 72 روزے نمازیاں انہاں روزے داراں سمیت جہنم ہے۔ یعنی یہ نمازاں روزے اس نو نجات نہ دے سن، میں خان صاحب پہ فرمیندے نہیں جی ہی اے جڑا عمل کرن آلے اے عمل انہاں تے لعنت کرے سی، بتوں عمل کردہ رہے ہیں تے جڑے ویلے اسائل تے لیک نہ ہے اے عمل بھی لعنت کر دے، اللہ بھی لعنت کر دے، اللہ دا رسول بھی لعنت کر دے، تے حجت خدا بھی اس بندے تے لعنت کر دے۔ ایتھا اللہ تین ٹائم دیتا ہے، وقت ہے۔ دو قسم دے بندے نے، ایک بندہ نماز نہیں پڑھ دا، ایک بندہ نماز دا منکر ہے، فرق ہے۔ یہ جڑا نماز نہیں پڑھ دا منکر نماز نہیں، منکر صلاۃ نہیں، تلگیس ہو گئی نہیں ذہن بنے گناہگار ہے لیکن معافی دی گنجائش ہے۔ یہ جڑا دا نماز ہے ہی نہیں، وہ صرف گناہگار نہیں، دائرہ اسلام چو فارغ ہے۔ اور میں آدم جیسے رسول دسیے بالی نماز ہے، جیڑی نماز آئیو نماز وقت نماز پڑھ دی رہی ہے وقت بندے دا پتر ہو کے علی دی تقلید تے کرنی چاہی دیئے۔ تو جو نہیں فرمائی تو سب میں کیا آکھے جناب، یعنی جیسے رسول آکھے جی اے مومنہ دی نماز ہے، یا علی انت صلاۃ المومنین، یا علی تو مومنین دی صلاۃ ہے، یا علی تو مومنین دی نماز ہے۔ تو جیڑا خود نماز ہے اس نے نماز پڑھن دی کیڑی ضرورت ہے؟ لیکن ہزار ہزار رکعت نماز نافلہ ایک ایک رات اچ پڑھی۔ ایک تو اڈا سوال میرے تے آئی تو میں کہیں جائیں تے کیتا تے بندے پریشان ہوئے، سوال اس قسم دا کوئی ملنگ ہی کر دے تو وقت کوئی ملنگ ہی اس دا جواب دے سکتا ہے، عام بندے دے واسطے چ نہیں۔ بھائی علی جڑے ویلے گھوڑے تو سوار ہوندے ہیں، پہلی رکعت وچ علی دا قدم ہوندا ہی تے دوجی رکعت دے وین تک علی قرآن ختم کر لینے۔ بندے میں نہ آکھے بھائی علی کے پڑھ دیاں، میں آکھا اپنا نہ ہی چین دیاں۔ اس آکھے جی کیویں، میں آکھے رسول معظم دے صحابیاں بھی یارانچ بھی بھرامچ بھی جی نہ ہوندے تے علی دا ہوندے تے علی جناب عبداللہ نال ایک رات گزاری تے جناب امیر المومنین نے جناب عبداللہ دے آکھے بسم اللہ دی تفسیر شروع کی تھی، رات گزر گئی جی تے صبح دی نماز دا وقت ہویا، جناب عبداللہ کے رات تے دھم گئی ہے، نماز پڑھن دا ٹائم ہے تے تفسیر بسم اللہ دی کتنی باقی ہے؟ امیر المومنین فرمایا تیرے جی اللہ ظرف علی دے سامنے ہوئے تے میری لسان اللہ علی زبان بسم اللہ دی تفسیر جاری رکھے، قیامت دا سورج طلوع کر سکتا ہے، بسم اللہ دی تفسیر لسان اللہ علی زبان تو موک نہیں سکتی۔ تے حیران ہو کہ جناب عبداللہ کہیں سائیں اتنی لمبی؟ علی فرمایا اختصار بھی ہے،
وہ اختصار کردیاں امیر المومنین فرمایا بسم اللہ دی جڑے بے تلا نقطہ ہے نا کائنات ساری اللہ اس نقطے بند کیتی ہے تو نقطہ غیر نہیں ینا نقطہ تو تات الباء بے دے نیچے آلہ نقطہ میں علی ابن ابی طالب جس نقطے قرآن بند ہے او بسم اللہ دی بے دا نقطہ تو نقطہ علی ہے ادھا مقصد علی علی کر دے راسو تی جتنی واری علی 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 کرسو اتنے ختم قرآن دا بھی اجر و ثواب مل سی انجی تی اللہ تیرے نام میں اعمال نو علی دے صدقے نال روشن بھی قیامت تک کر دے اے وانڈا ککڑے کالا باغ علی سیٹ تے ماڑی تو اگے وانڈا ککڑا 15 شعبان بڑی کمال او ملک صاحبان اس مقام تے میں نے 1 سال میں نے بھی اتھے آئے اتھو دے کے آزادار رہی مولائیے ادھا جوان بیٹا مر گئے وہ جڑے ویلے قبر دے نیڑے لے گئے نا اس دی میت اس آکھیا باؤ سارے رل کے قرآن ختم کریے اس 14 نعرے مرائے 14 نعرے مرا کو اس آکھیا جنہ دے نعرے مرائے انہوں اندے توسل نال ہنجی تو انہوں اندے صدقے نال ہنجی اللہ تیرے نام میں اعمال در کرے پترا میں ہور تین کچھ نہ دے سکتا یہ 14 ختم قرآن دا اجر وصول کر لے یہ کردہ او ہے جڑا ایتھو مننے تے جس ایتھو مننے ہوئے ایتھو نہ مننے ہنجی او وقت غدیر آدھا کوجے تے مدینے کوج کر دے اس واسطے جڑے ویلے رسول دا جنازہ اٹھیا تے بندے 9 جنازہ چاون آلے ہیں وہ 1.25 لاکھ 1,40,000 تک تعداد کدے گئی این دے بڑھوں جے میں مالک چاند مالکان دے ہو کے جہان تے رہو کائنات جہان درین شیعہ سنی صدات و مومنین میں گزارش پہ کرداں اس جہان نو زہرن پوری کائنات دے بندیاں چھڑنے ایک نہ ایک دن موت ضرور آنی موت دے لمحات بندے دے سامنے آمن ایک باری بدن کم دے سریر کم دے اور منن والا جتنی عقیدت نال مننے اتنے اس نو موت تو پہلے نظارے قریب قریب آن دن معصوم فرمائے 7 دن پہلے موت دے نظارے شروع ہو گئے پھر اگر متقی پرہیزگار ہے 14 دی ولا حقیقی دا قیل ہے جی تے وقت مالک اس نو قریب تو نظارے کر دیں پھر وہ اپنی وصیتیں شروع کر لیندے اپنے دنیاوی معاملات نو نپٹانے شروع کر لیندے ساڑھے آستے تے آسان کیتا ہے معصوم نے مگر اساں اس پاس سے دھیان نہیں کر دے معصوم فرمایا مرن تے بڑا دور دے نا جڑے ویلے سمن دے ارادہ ہوئی اپنی وصیت لکھ کے اپنے سراندے رکھ کے ستا کر یہ جڑا سمدیں تے وقت اٹھ دیں تے مالک دا شکریہ ادا کر مالک تے نمی زندگی میں کو عطا کی کیونکہ موت دی قسمہ چوں اے نیندر بھی ایک قسم ہے موت دی قسمہ چوں ایک قسم ہے سمنا تے اٹھنا تے لمی جڑی تان کے سمدے لمی نیندر انجے سمجھو جناب اصحاب کاف جڑے جی اس غارچ موجود ہیں انہاں دے تے اللہ جڑی نیندر تاری کیتی ہے نے لمی نیندر اے موت علی نیندر ستے پین بارویں ظہور کرنے اے نکل سن اس غارچو امام دے ظہور دے اے سرکار دے قریب آ کے سرکار دے ساتھی تے ناصر بن سن امام انہاں یہ ڈیوٹیاں لے سن انہاں دے جھکے ایسا ہونے جس نو امام علم عطا کر سن مرن دے ٹائم ہر کوئی ڈرے ہے میرے علاقے دے شرفا شیعہ سن حضرات نہیں ڈرے تے کربلا آلے دیکھو نا جناب نوح علیہ نبی نا جی 2700 سال تک زندگی سرکار دی رویتن مل دی ہے 2500 سال 2700 سال 900 سال زندگی سرکار دی صرف تبلیغ تے لگی باقی زندگی سرکار دی 2500 سال یا 2700 سال تک شیعہ سنی صدات و مومنین مل دے تے جڑے ویلے آخری لمحہ آیا نا جناب نوح علیہ نبی نادا دھوپتے بیٹھے ہیں ملک الموت رہا دے نکری مولت دینا ہے میں دھوپتے اٹھ کے چھانتے ٹور بننا ملک الموت آکھیا جی میں آرڈر ہے وہ تے اینجے ہی ہے بس دھوپتے ہی روح قبض کرا لیکن مالک اجازت دے سی تو دھوپتو چھانتے ٹور ویسو میرے سوال دا جواب دیو اے دھوپتو اٹھ کے چھانتے بین دا مقصد نبی نوح نے ملک الموت دا چہرہ ڈٹھا تے فرمایا میں نہیں چاندہ مرن دے بعد میری میت دھوپتے ہوئے میں تو اڈے تے سوال کردہ نوح نبی نہیں چاندہ جو میری میت دھوپتے ہوئے پتہ نہیں رسول دے پتر دی میت رہ دہڑے دھوپتے مسلمانہ کے میں برداشت کی تھی
حسین دی لاش دھوپتے پئی رہ گئی. اللہ توڑی نسلت رحم کرے. نہیں ڈرے تے کربلا لے نہیں ڈرے. کربلا کوئی 18 سال دے اس بھی موت دی آنکھ چک پائی. کوئی 34 سال دے اس بھی موت دی آنکھ چک پائی. ملک الموت رنے موت کربلا سیدادہ رنی ہے. لیا قرآن تے میں نیا دینا کربلا علی اصغر بھی تیر کھا کے رننا نہیں ہسے ہے. ایک سنی عالم دین انڈیا دا اس لکھیا اس آکھیا با ایسے شہزادیاں کربلا انہا بغیرتا ماریا جس نو اس گل دا نہیں پتا با تیر کھا کے روئن دے یا حسین دے. اس لعنت کی تھی ایسے کلمہ پڑھنا لیتے. میں آتا ہوں اپنی عقیدت اظہار کیتے میں رویتن پڑھئے بھئی شہزادے تے جڑا مسکرانا ہی نا یہ نہیں بلا علمی ہے جڑا ہووے 6 مہینے دے تو ہووے علی یہ جڑا پیو نال گلاں کر دے مالک عزت آکر. میں گزارش پہ کر داں بے شہزادہ علی اصغر تیر جڑے لگ گئے تو رننے نہیں حسن. علماء نے تھے جڑی تحریر لکھی یہ تھے ڈھیر ساری بحث ہے. انہوں نے ایک بات میں توڑے سامنے کرنا چاہنا. مجالس المنتظرین علیہ جمل لکھے تیر لگ گئے تو شہزادہ ہسے ہے. حسن دی وجہ ہے جو شہزادے دے دادے دا فرمان ہے اے حارث و حمدان اتنی دیر تک کوئی بندہ مر نہیں سکدا جب تک میں علی دی زیارت نہ کر لوے. یہ دو اصغر نو تیر لگ گئے وہ دو دادے دے چہرے دی زیارت ہوئی ہے. تیر دا درد بھول گیا دادے دے چہرے دی زیارت کر دیا شہزادہ مسکراون لگ پہ. بشیہ سنی صلاۃ و مومنین علی اصغر نو تیر لگا. میرے امام نے اس تیر نو کڈھن دا ارادہ کیتا. پھر رسول دے پتر نے نبیہ دی صفتے نگاہ کی تھی. نبی ڈٹھے روندے نظر آئے. ولی ڈٹھے روندے نظر آئے. ملیکہ ڈٹھے روندے نظر آئے. شیعہ سنیے جڑے دلے ہر پاسے حسین ہر کائن روندہ ڈٹھا تے فرمایا انج پتر دا میں تیر نہ چھکا. انج بیٹھے جویں نمازی تشہد چ باندھے تشہد علی حالت جبے کے سینے دے بھار پتر نو انج زانوہ تے لٹا کے حسین اصغر دے گالہ لے تیر چ ہاتھ پا کیا دے تیرا ارادہ ہوئے میں تیر کڈھا. نمانیہ نگاہ ماں پیو والے پاسے دیکھ کیا دے بابا تیر کڈھنے ہی تے پہلے دادا ابراہیم بلا دادا اسماعیل بلا نجف جو بابا بلا بکیے پواد رکھے پہلو والی ماں بطول بلا بھرا بلا نانا بلا ہر کین بلا دروازے تے کھلوتیاں بہنان بلا. میرے گلی چو تیر نکل دا دیکھن تیرا ہر کوئی تیر کردہ دیکھے. پتر دی توکل وے کہ شبیر تیرے جات پائے. تیر شبیر کڈھن دی کوشش کی تیئے کوئی بی بی ہے جائے اصغر دی کنڈ ملی شروع کی تیئے جڑے بے اولاد و جھولی دراز کرے ممبر دی عظمت قسم حسین جان دے آئین. صرف سن سمجھامن آستے شبیر پوچھئے کون احسان لاون آلی. آواز آئیے حسین دادیان پوترے بڑے پیارے ہو لے ان تے میرے سگی تیرا لیے میں نے پاسے دا درد بھول گیا ہے. بھلا ہوئے بھلا ہوئے بھلا ہوئے تیری نسل آباد ہوئے. شبیر پتر دی گردن دا تیر کڑیے خون فوارہ بن کے بہر آیا ہے. سن دے رہا دنوں حسین ہتھا دلے آسمان آلے پاسے سٹن دے ارادہ کیتا ہے. آسمان انکار کیتا قیامت تک بارش نہ ہو سی. زمین دے سٹن دے ارادہ کیتا ہے زمین دی آواز آئی قیامت تک انگوری نہ ہو سی. میرا ایمان ہے آج بندے جڑا کھاندے ودین اصغر دا صدقہ پہ کھاندے. شبیر جڑ ویلے آسمان دے زمین دے انکار ڈٹھے. انکار آسمان کو ہے راضی زمین نہیں. اصغر تیرے خون کا ٹھکانہ کہیں نہیں.
آکھن دے بعد شبیر اپنے پتر دا خون اپنی داڑھی دا خراب کی دے اللہ دی کائنات ہے پہلا پیو ہے جس پتر دے خون دے نال اپنی داڑھی دا خراب کی لے پتر لے کے ٹرین رہے دے ٹپے چو گزر دے کھڑے آئے سامنے گھوڑے سوار تدین پئیے گھوڑے دیا مانگا جھل کے آدھے پردیسی اللہ دلائی ایک گل دا جواب دے اس کربلا دی نگری اچ مدینے آلے حسین دے کتھے ڈیرے مویا پتر حسین نو بھول گئے میرے امام نے پتر نو زمین دے لٹائے دو بے ہاتھ زخمی جا کے زخمی پیشانی دے رکھے گھوڑے سوار دا چہرہ دے کے شبیرہ دا بسم اللہ میری نکھڑی دھی دا کاسر بسم اللہ چالی لگیاں حویلیاں جوین کرنا لی دا کاسر اللہ لعنت اللہ علی القوم